آؤ ہن تینا کیتے بیان کرن تو بعد میں دکھاں دا علاج بھی بیان کر جاواں کیڑے کیڑے دکھ دی کیڑی کیڑی دوائے کیڑے کیڑے غم دی کیڑی کیڑی دوائے آؤ نہ غور کرنا اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ کیڑا ہے تے اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نو کیڑا دکھایا ہے تے اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نے اپنے دکھ دا علاج کا دنال کیتا ہے آؤ میں تو آڈے سامنے ذکر کرائے اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ ہے حضرت آدم علیہ السلام نے پتر نو قتل کر دیتا گئے دسو خواہ اے غم آیا کہ کوئی نہ اے دکھ آیا کہ کوئی نہ بیٹا قتل ہو گیا دوسرا قاتل بن گیا باپ کی میں جیندہ ہوئے گا باپ کی میں روندہ ہوئے گا باپ دے دل تے کنہ غم آیا ہوئے گا کنہ دکھ آیا ہوئے گا تے حضرت آدم علیہ السلام اللہ دے سامنے عرض کرتے نے سونیا ہے میں نو غم بڑا وڈا آیا ہے میرے تے دکھ بڑا وڈا آیا گئے اللہ سونیا اس دکھ دا علاج بیان کر دیو نا آؤ علاج سن لو دکھی آئے ہو غمگین آئے ہو تے علاج سن لو اگر کوئی انج دا بندہ اس مجمع دے اندر دکھی بیٹھا ہے تے علاج سن لوے اپنے دکھ دا ہے اللہ فرماندے نے اللہ ان بیان کرن لگے نے اللہ فرماندے نے یا آدم فصلی ان فی الصلاۃ شفاء اللہ فرماندے نے او اے میرے دکھی آدم اٹھ وضو کر لے پھر نماز پڑھ لے میں دکھاں دا علاج نماز اندر رکھیا ہے اما بعد فإن أحسن الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أعوذ بالله من الشيطان الرجيم من غمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے خاص ہے اور درود و سلام انگنت لا تعداد بے شمار آقائی کائنات سید الاولین والآخرین
امام المرسلین، امام المجاہدین، رسول الثقلین، امام القبلتین، سید الکونین، امام اعظم، خطیب اعظم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام سامعین محترم، دوستو، بزرگوں اور عزیز ساتھیوں، انسان دی زندگی نشیب و فراز دا حصہ ہے۔ اس دنیا کائنات اندر کوئی شے بھی ایسی نہیں جدے دو رخ نہ ہون۔ سردی دا دوسرا رخ گرمی ہے، دن دا دوسرا رخ رات ہے، روشنی دا دوسرا رخ تاریکی ہے، صبح دا دوسرا رخ شام ہے، عروج دا دوسرا رخ زوال ہے۔ ایویں انسان دی زندگی دے بھی دو رخ نے، ایک رخ ہے خوشی والا اور دوسرا رخ ہے غمی والا۔ تو ہاڈے وچوں کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں اپنی زندگی دے اندر کدی کوئی دکھ نہیں ویکھیا، اور نہ ہی تواڈے وچوں کوئی بندہ یہ دعویٰ کر سکتا ہے کہ میں اپنی زندگی دے اندر کدی کوئی خوشی نہیں ویکھی۔ دکھاں اور سکھاں نو ملا کے انسان دی زندگی دی داستان بن دی، اور دکھ اور سکھ ادوں تک چلتے رہندے نے جدوں تک انسان قبر اندر مٹی دی چادر لے کے سو نہیں جاتا۔ میرے محترم بھائیوں، خوشی آندی ہے چلی جاندی ہے پتہ بھی نہیں لگدا، لیکن غمی انسان دے اتے سالاں دی طرح گزر دیئے، اور خوشی نالوں غمی انسان نو زیادہ اثر انداز کر دی، اور بدھ مت ایک مذہب ہے، جویں ساڈا کلمہ طیبہ ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایویں بدھ مت جڑا مذہب ہے نا، انہاں دا مین کلمہ ایک ہے، وہ کہندے نے سرمم دکھم، انسان دی ساری زندگی وچ دکھ ہی دکھ نے۔ بلکہ بعض فلاسفر تے ایسے بھی نے کہ انہوں نے یہ دعویٰ کیتا ہے کہ زندگی نام ہی دکھاں دا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا سجن المومن، دنیا مومن واسطے ایک قید خانہ ہے، قید خانے دے اندر دکھ ہی دکھ نے، قید خانے دے اندر غم ہی غم نے۔ ایویں بندہ مومن
بڑے دکھاں چوں اور انہوں بڑے غماں چوں گزرنا پہندے، خوشیاں بھی نے اور غم بھی نے۔ اس دنیا میں خوشیوں کے علاوہ ہزاروں غم بھی ہوتے ہیں، جہاں بجتی ہیں شہنائیاں وہاں ماتم بھی ہوتے ہیں۔ میرے محترم بھائیو، جدوں تک انسان دی زندگی ہے نا، ادوں تک بندے دے نال ہی رہنے نے دکھ اور غم، کیونکہ یہ زندگی دا حصہ ہے۔ انہاں دکھاں اور غماں نوں کوئی روک نہیں سکدا، البتہ تین چیزاں بندہ اگر سمجھ لوے نا، تے پھر انسان دے اندر دکھ نوں برداشت کرن دی جرت اور قوت پیدا ہو جاندی ہے۔ اور دنیا دے اندر کوئی ایسا طریقہ نہیں جڑا بندہ اپنا لوے تے بندے نوں اس تو بعد دکھ نہ آوے۔ اور اے دکھ اے سکھ انسان دی زندگی دے حصے دیاں چیزاں نے، انہاں نوں بندہ روک نہیں سکدا۔ ہاں البتہ تین ایسے عقیدے نے، تین ایسے طریقے نے، او میں تواڈے سامنے بیان کراں گا۔ او دے نال نال میں دکھاں دا علاج بھی بیان کراں گا۔ او کیڑے تین طریقے نے؟ سب تو پہلا عقیدہ اور طریقہ کہ ہر آن والا دکھ، ہر آن والا غم اللہ دی طرفوں آندے، اور ہر آن والا غم تیرے مقدر وچ لکھیا ہوندا ہے۔ اے نہیں کہ میں انج نہ کردا تے انج نہ ہوندا، اے کیویں ہو گیا ہے، اے کنے کیتا ہے، اے کیوں ہو گیا ہے۔ میں سیڑھیاں تے نہ چڑھدا تے نہ میرا پیر پھسلدا تے نہ میں ڈگدا تے نہ میری لت ٹوٹدی، ایک گل نہیں۔ تقدیر وچ لکھیا گیا ہے، ساڈے مقدر وچ جو کچھ لکھیا گیا ہے وہ ہو کے ہی رہنا ہے۔ آئیے قرآن و حدیث دی روشنی دے اندر اس عقیدے نو سمجھیے اور دکھاں دا علاج نوٹ کیجئے۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ 28واں سپارہ سورۃ التغابن آیت نمبر 11، فرمایا ما اصاب من مصیبت الا بإذن اللہ ومن یؤمن باللہ یہد قلبہ واللہ بکل شیء علیم۔ فرمایا کسے بندے تے کوئی دکھ نہیں آندا، ما اصاب من مصیبت، کسے بندے تے کوئی غم نہیں آندا، کسے بندے نو کوئی پریشانی نہیں آندی، الا بإذن اللہ، مگر اللہ دے حکم دے نالے، اللہ دے آرڈر دے نالے، اللہ دے اذن دے نالے، اللہ دی مرضی دے نالے۔ وَمَن يُؤْمِن بِاللَّهِ يَهْدِ قَلْبَهُ،
جڑا بندہ مولا کریم دا ایمان اپنے دل دے اندر بسا لیندا ہے، ایمان اپنے دل دے اندر رکھ دا ہے، اللہ پاک کو دے دل نو تقویت عطا فرما دیندے نے، اللہ پاک کو دے دل نو ہدایت عطا فرما دیندے نے، اللہ پاک کو دے دل نو دلاسا دیندے نے، جویں بچے نو تکلیف ہوئے ماں سینے نہ لگا کے بچے نو دلاسا دیندیے، ایویں اپنے مومن بندے نو اللہ پاک دلاسا دیندے نے تے او دے دل نو تقویت عطا کر دیندے نے، واللہ بکل شیء علیم، اللہ تعالی ہر چیز نو خوب جانن والے نے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام 27واں سپارہ تے سورۃ الحدید ہے، فرمایا ما اصاب من مصیبت فی الارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأہا ان ذالک علی اللہ یسیر۔ فرمایا جدوں بھی بندے تے کوئی دکھ آندا ہے، کوئی غم تے کوئی پریشانی آندی ہے، زمین دے اندر یعنی زمین دے سطح تے وڈے تو وڈا کوئی غم آ جاندا ہے، زلزلہ آ گیا ہے، طوفان آ گیا ہے، سیلاب آ گیا ہے، ولا فی انفسکم، یا کلے کلے بندے تک کوئی غم پہنچ گیا تے پھیل گیا ہے، اللہ فرماندے نے الا فی کتاب من قبل ان نبرأہا، یہ لوگ محفوظ اندر اسی لکھ دیتا ہے، کسی دا پتر فوت ہو گیا ہے، کسی دی بیٹی فوت ہو گئی، کسی دی ایکسیڈنٹ اندر 4 کٹھے بیٹے فوت ہو گئے، فرمایا اسی لوگ محفوظ اندر لکھ دیتا گیا ہے، تقدیر دے اندر لکھ دیتا گیا ہے۔ اللہ اکبر، اللہ اے جڑا رمضان المبارک دا مہینہ گزریا ہے، 5ویں رات مظفر کلونی فیصل آباد دے اندر میں نو تقریر کرن دا موقع ملیا ہے، تے تقریر تو بعد ایک بندہ میرے کول آ کے رون لگ پیا ہے، نالے میں نو گال سنان لگ پیا ہے، مولانا میں نو اللہ پاک نے 4 بیٹے عطا فرمائے نے، پہلے ایک بیٹا عطا کیتا ہے، پھر دوسرا بیٹا ہے، پھر تیسرا بیٹا ہے، پھر چوتھا بیٹا ہے، اللہ پاک نے میں نو 4 بیٹے عطا فرمائے، پھر میرے دل دے اندر تمنا پیدا ہوئی، اللہ پاک سانو بیٹی بھی عطا فرما دے وے، میں بھی دعا کردہ رہا، میری بیوی بھی دعا کر دی رہی، حتیٰ کہ اللہ پاک نے سانو جانور کی سونی تے پیاری بیٹی عطا فرما دیتی، بیٹیاں ہوندیاں ہی پیار والیاں، بیٹیاں ہوندیاں ہی محبت والیاں، بیٹیاں ہوندیاں ہی نمانیاں نے، وہ کہندا ہے جدوں میری بیٹی چلن پھرن لگ گئی، نسن دوڑن لگ گئی، انج دروازہ کھلا ہے تے میری بیٹی دوڑ کے باہر نکل گئی، سڑک تے چلی گئی، ادھروں ایک ٹرالی تے ٹریکٹر آ رہی ہے، انہیں بریکاں لگائیاں پر دے کل بریک نہ لگی، انہیں میری بیٹی نو کچل کے رکھ دیتا ہے، میری بیٹی دے نیچے آ گئی، تے لوگ کہندے نے اے دیتے پرچہ کرا دے، اے دیتے کیس کرا
واسطے دے خلاف درخواست دے دے تے میں دل وچ سوچیا کہ اے جو ہویا ہے میری تقدیر دے اندر ہی انج لکھیا سی میں اللہ دی رضا واسطے انہوں معاف کر چھڑیا گئے دسونا میں صحیح کیتا ہے یا غلط کیتا ہے میں آکھیا او اللہ دیا بندیا تو بالکل صحیح کیتا ہے اللہ پاک تنو دورا اجر عطا فرما دیں گے ایک بیٹی دے غم تے صبر دا اجر تنو ملے گا دوسرا تنو اس بندے نو معاف کرن دا اللہ اجر عطا فرما دیں گے اس واسطے عقیدہ بنا لو اس واسطے نظریہ بنا لو ہر آن والا دکھ اللہ دی طرف آندہ گئے ہر آن والا غم تیرے مقدر دے اندر لکھ دیتا گیا ہے تازہ ترین رپورٹ دے مطابق پوری دنیا دے اندر ایک 40 منٹ تو بعد ایک بندہ ٹینشن دی وجہ تو مر جاندہ ہے 40 منٹ تو بعد ایک بندہ پریشانی لے کے مر جاندہ ہے اگر اس عقیدے دا پتہ ہوئے کہ ہر دکھ اللہ دی طرف آندہ ہے تے مقدر وچ لکھ دیتا گیا ہے پھر بندے دے دل نو حوصلہ لب جاندہ ہے پھر دکھ دا مداوع ہو جاندہ ہے پہلا عقیدہ بنا لو کہ ہر غم اللہ دی طرف نازل ہوندہ ہے اور تیرے مقدر وچ لکھ دیتا گیا ہے اور دوسرا عقیدہ ایک ہے نوٹ کر لو دوسرا طریقہ ہے فرمایا جڑا دکھ جڑا غم بندے تے آندہ ہے اللہ دی طرف آزمائش بن کے آندہ ہے اللہ دی طرف امتحان بن کے آندہ ہے فرمایا تبارک اللذی بیدہ الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور فرمایا اسی زندگی نو پیدا کیتا ہے اسی موت نو پیدا کیتا ہے تاکہ اسی لوگاں نو آزما سکیے فیصلہ بادیا دسوئے والیا اللہ پاک اپنے مقرب بندیاں نو آزمان دینے اللہ پاک اپنے پیاریاں نو آزمایا کر دینے اور دنیا اندر تنگی دے وے اپنے خاص پیارے یاران اور دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاران اور ظالم کافر فاسق لٹ دے تلندن موج بغاران اور چیر دیتا زکریہ تائی اور چیر دیتا زکریہ تائی سارت رکھ آری ایوب تن بیماری آئی تے پھر مصیبت باری یعقوب نبی تو یوسف بچڑے یعقوب نبی تو یوسف بچڑے تے اکھیاں ہو گئیاں چٹیاں تے یوسف جانی خود اندر تے پھر جیلا کٹیا تے پاک محمد جگ دا لاڑا صلی اللہ علیہ وسلم تے پاک محمد جگ دا لاڑا پاک محمد جگ دا لاڑا تے گھر وچ کوئی نہیں کھانا
تے دکھ سکھ وچ راضی رہیے تے دکھ سکھ وچ راضی رہیے تے آخر ایتھوں جانا اللہ اکبر اللہ امتحان آندے نے اپنے مقرب بندے آندے اللہ اپنے بندے آندی آزمائش کر دینے اور یہ بھی بات نوٹ کر لو امتحان تو بعد بندے دا رتبہ ود جاندا ہے آزمائش تو بعد بندے دی عزت ود جاندی ہے پنجویں کلاس دا طالب علم امتحان تو بعد او چوتھی کلاس وچ نہیں جاندا او چھٹی کلاس وچ جاندا ہے امتحان تو بعد اللہ پاک بندے دے رتبے نو ودا چھڑ دینے اللہ کو اکبر اللہ دوسرا کیتا ہر دکھ آزمائش بن کے آندہ ہے امتحان بن کے آندہ ہے اور تیسرا عقیدہ ہے فرمایا جدو بندے تے دکھاں جاندہ ہے بندے تے غم آ جاندہ ہے تے بندے دے غم تے دکھ دی وجہ تو اللہ بندے دے گناہانوں معاف کر چھڑ دینے دکھا اور غمہ دی وجہ تو بیمار آئے ہو دکھی آئے ہو غمگین آئے ہو پریشان نہ ہو انہا دکھاں دی وجہ تو اللہ بندے دے گناہانوں معاف فرما دینے روایت مسلم دے اندر میرے اور تواڈے پیڑوں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ما یصیب المسلم من نصب ولا وصب ولا غم ولا غم ولا حزن حتی الشوکۃ یشاقها الا کفر اللہ خطایاہ فرمایا بندے نو تھکاوٹ آوے بندے نو تکلیف آوے بندے نو غم آوے بندے نو دکھ آوے بندے نو پریشانی آوے حتیٰ کہ اگر مسلمان بندے دے بدن وچ کنڈا بھی چوب جاندہ ہے اللہ پاک کنڈے دی درد نال بھی بندے دے گناہانوں معاف کر چھڑ دینے اللہ بندے دے گناہانوں معاف کر چھڑ دینے اللہ کو اکبر اللہ حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں آکیا میں نبی پاک علیہ السلام نو میلا ہوا میں پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہو جاواں میں آپ نال ملاقات کراواں میں آپ دی خدمت دے اندر حاضر ہو گیا میں محسوس کیتا نبی پاک علیہ السلام نو بڑا تیز بخار ہے بڑا تیز بخار ہو گیا ہے میں عرض کی تھی محبوبہ تو انہوں لگ دے جی میں بڑا تیز بخار چڑھ گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے اے بڑے مسعود ہاں میں نو بڑا تیز بخار چڑھ گیا ہے تو آٹے دو بندیاں نو جنہ بخار چڑھ دا گئے اور نہ میں نو کلے نو بخار چڑھ جاندہ گئے محبوبہ دی وجہ کی ہے فرمایا اللہ پاک میرے درجات بلند کر دیں دینے اللہ پاک میری عظمت بلند کر دیں دینے نال فرمایا ابن مسعود گال سن لے جدوں بندے تے غم آ جاندہ ہے جدوں بندے تے دکھ آ جاندہ ہے جدوں بندے تے پریشانی آ جاندی ہے تے جدوں غم چلا جاندہ ہے جدوں دکھ چلا جاندہ ہے پھر ایویں بندے دے گناہ معاف ہو جاندے نے جویں درخت دے پتے چڑھ جاندے نے ایویں بندے دے گناہ معاف ہو جاندے نے پہلا عقیدہ ہر آن والا دکھ اللہ دی طرف آندا ہے تے تیرے مقدر وچ لکھ دیتا گیا ہے
دوسرا کیتا ہر آن والا دکھ اللہ دی طرفوں آزمائش بن کے آندا ہے، امتحان بن کے آندا ہے۔ تیسرا کیتا ہر دکھ اور غم دی وجہ تو بندے دے گناہاں نو معاف کیتا جاندا ہے، تیریاں میریاں غلطیاں نو معاف کیتا جاندا ہے۔ آؤ ہن تینا کیتے بیان کرن تو بعد میں دکھاں دا علاج بھی بیان کر جاواں، کیڑے کیڑے دکھ دی کیڑی کیڑی دوائے، کیڑے کیڑے غم دی کیڑی کیڑی دوائے۔ آؤ نہ غور کرنا اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ کیڑا ہے، تے اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نو کیڑا دکھ آیا ہے، تے اللہ دی زمین تے سب تو پہلے دکھی بندے نے اپنے دکھ دا علاج کادے نال کیتا ہے۔ آؤ میں تواڈے سامنے ذکر کرائے، اللہ دی زمین تے سب تو پہلا دکھی بندہ ہے حضرت آدم علیہ السلام نے۔ بیٹے نو قتل کر دیتا ہے، پتر نے پتر نو قتل کر دیتا ہے۔ دسو خواہ اے غم آیا کہ کوئی نہ، اے دکھ آیا کہ کوئی نہ، بیٹا قتل ہو گیا، دوسرا قاتل بن گیا، باپ کیویں جیندہ ہوئے گا، باپ کیویں روندہ ہوئے گا، باپ دے دل تے کنا غم آیا ہوئے گا، کنا دکھ آیا ہوئے گا۔ تے حضرت آدم علیہ السلام اللہ دے سامنے عرض کرتے نے، سونیا ہے میں نو غم بڑا وڈا آیا ہے، میرے تے دکھ بڑا وڈا آیا گئے، اللہ سونیا اس دکھ دا علاج بیان کر دیو نا۔ آؤ علاج سن لو، دکھی آئے ہو غمگین آئے ہو تے علاج سن لو۔ اگر کوئی انج دا بندہ اس مجمع دے اندر دکھی بیٹھا ہے تے علاج سن لوے اپنے دکھ دا ہے۔ اللہ فرماندے نے، اللہ ان بیان کرن لگے نے، اللہ فرماندے نے یا آدم فصلی ان فی الصلاۃ شفاء، اللہ فرماندے نے او اے میرے دکھی آدم اٹھ وضو کر لے پھر نماز پڑھ لے، میں دکھاں دا علاج نماز اندر رکھیا ہے۔ نماز پڑھ لے او میرے دکھی آدم، او کدھر پھر دے ہو نسے دوڑے پھر دے ہو، آؤ 2 رکعت نماز دکھاں دا علاج، تیرے میرے دکھاں دا علاج نماز اندر نہیں سمجھ آئی۔ آپا صحیح البخاری کھول لینے آئے، روایت صحیح البخاری دے اندر حضرت ابراہیم علیہ السلام گزری جاندے نے، نال میری تیری ماں سیدہ سارہ علیہ السلام، دوویں میاں بیوی اکٹھے جا رہے نے تے اس ریاست وچوں جا رہے نے جس ریاست دا بادشاہ بدکار ہے، جس ریاست دا بادشاہ زانی ہے۔ او دے کرندیاں نے بادشاہ نو دسیا ہے کہ تیری ریاست دے اندر ایک عورت آئی ہے جڑی بڑی حسین و جمیل ہے، تے ماں جی سارا نو اللہ پاک نے بڑا حسن عطا فرمایا سی، تے او دے سپائی آئے تے انہاں نے ماں جی سارا نو زبردستی پکڑ کے بادشاہ دے کول لے جاندے نے، تے ادھروں ماں جی سارا تے غم آ گیا، دکھ آ گیا، ادھروں جناب ابراہیم علیہ السلام بھی پریشان نے، تے سیدہ سارا دل دے وچ سوچ دیا کون گیا، اللہ سونیا میں تے میرا خامد اس مقام تے پردیسی آئے، تے اے بادشاہ میری عزت دے بارے گندہ خیال رکھن والا ہے، اللہ سونیا میں اپنا دکھ تیرے سامنے رکھنی ہے، اللہ سونیا میں کی کرا، میں کیڑے پاسے جاواں، تے ادھروں جناب ابراہیم پریشان نے میری بیوی نال کی بندہ ہوئے گا، کی پریشانی
پوریاں کھون گیا اللہ کو اکبر تے جناب ابراہیم نے جلدی جلدی وضو بنا لیا تے نماز نیت دیتی جناب ابراہیم نے تے ادھروں سیدہ سارہ نے بھی نماز نیت دیتی ہے تے ادھروں بادشاہ آیا انہیں برے ارادے دے نال انج نیڑے خون دی کوشش کیتی ہے تے او دے ہاتھ شل ہو جاندے نے او دیاں لتاں شل ہو جاندیاں نے منہ نیچے گر جاندا ہے تے تڑفن لگ جاندا ہے تے سیدہ سارہ کہندیاں نے اللہ سونے آئے اگر اے بندہ مر گیا تے لوگ کہن گے اس عورت نے ساڈا بادشاہ مار دیتا ہے اللہ معاملہ ود جائے گا اللہ تے حضور دعا کیتی اے ٹھیک ہو گیا دوسری دفعہ پھر ارادہ کیتا پھر اے شل ہو جاندہ ہے دسوئے والیو غم میرے تے بھی آندے نے غم تواڈے تے بھی آندے نے غم نبیاں تے بھی آئے سان فرق ایوے ساڈے تے غم آوے اسی ایم پی اے نو سنانے اسی ایم این اے نو سنانے اسی ایس ایچ او نو سنانے اسی ایم پی اے دے ڈیرے تے شام تک روئی جانے رب نو بھی سنا کے ویکھنا اپنے غم رب کو لو مانگ کے ویکھنا رب نو سنا کے ویکھنا 5 منٹ نکال لے موبائل بند کر لے وضو کر لے مسئلے تے آجا رون لگ پے اکھاں چوں آنسو بہان لگ پے اپنا دکھڑا رب دے سامنے بیان کرن لگ پے پھر ویکھی کہ میں اللہ رحمت کر دینے رونا تیرا کم میں تیرا غم دھونا رب کائنات دا کم ہے اور رب نو سنا کے تے ویکھو ایک چور سی نا تے انہیں چوری کیتی تے گٹھڑی بنی انہیں سامان دی پیسیاں دی تے گھر والے نو پتہ چل گیا تے نس پیا دوڑ گیا دو پرانا پیچھے لگ گئے انہوں پڑھن واسطے تے او اگے نسدا نا اگے مسجد آ گئی دیواراں چھوٹیاں سن انہیں نیرے وچ گٹھڑی سوٹ دیتی تے آپ مسجد وچ جا کے نا اوویں نماز نہیں دیتی پچھوں آئے تے انہاں وچوں ایک کہن لگیا کہ ویکھو چور کھڑا ہے تے دوسرا کہندا نہیں اے چور نہیں لگدا اے اللہ دا ولی لگدا ہے اے تے گلہ اللہ نال کیتی جاندا ہے تہجد نیتی کھڑا ہے نماز نیتی کھڑا ہے چور نہیں ہو سکتا انہاں انہوں چھڑیا تے اگے چلے گئے تے اے کھلوتا ہی سجدے وچ پہ گیا کہن لگیا یا اللہ نہ میں وضو کیتا ہے نہ میں نماز دا ارادہ کیتا ہے نہ کوئی گل نہ کوئی بات یا اللہ میں جھوٹا موٹا تیرے سامنے کھڑا ہو گیا بے روپیہ بن کے تیرے سامنے کھڑا ہو گیا تے تو انی لاج رکھیے اگر میں تیرا نیک بندہ بن کے کھڑا ہو جاندہ تے تو کنیاں لاجا رکھ دا اگر میں روپ والا بن کے کھڑا ہو جاندہ تے تو کنیاں لاجا رکھ دا اس واسطے آؤ تے صحیح اور رب نو سناؤ تے صحیح رب دے سامنے گڑ گڑا کے رو کے ویکھو تے صحیح اللہ خو اکبر اللہ سیدہ سارا اللہ دعا کر دیا نے تے پھر ٹھیک ہو جاندہ گئے پھر انہیں تیسری دفعہ پھر کوشش کی تھی برائی دی نیڑے آن دی کوشش کی تھی تے ماں جی سارا نے اپنا دکھ رب دے سامنے رکھیا گئے وہ پھر شل ہو گیا ماں جی سارا نے پھر دعا کر دی تھی وہ پھر ٹھیک ہو گیا بات دے اندر دسوئے والیوں گل سنن والی جے تو نمہ حاجرہ دا بھی ذکر آئے گا اللہ کو
اکبر اللہ او ڈر گیا تے پہچان گیا اے تے کوئی پاک باز آمد عورت گئے اے تے پاک دامنہ تے نیک دامنہ عورت گئے اللہ کو اکبر اللہ انہیں باعزت طریقے تے نہ لمبا جی سارا نو بری کر دیتا گئے نال کہندہ گئے اے پاک باز عورت اے نیک دامن عورت تمہیں چلی جاتے میری بیٹی خاجرہ نو بھی لے جائے میری بیٹی خاجرہ تیریاں خدمتہ کریا کرے گی میری بیٹی خاجرہ تیریاں جتیاں سدیاں کریا کرے گی اے پاک باز عورت اے نیک دامنہ عورت تمہیں چلی جاتے میری بیٹی خاجرہ نو بھی لے جائے تیرے سر وچ تیل لگایا کرے گی تیرا پاک باز عورت دا پانی بھریا کرے گی تے جھاڑو دیا کریا گی اللہ گل سنیا جے ہن ماں جی حاجرہ بھی نال ٹر پیندیاں نے ماں جی سارا بھی ٹریاں جاندیاں نے ادھروں تے پریشانی مک گئی اگلی پریشانی خامد والی آ گئی اللہ سونیا ہن خامد نو کی آکھاں گی خامد دے دل وچ جناب ابراہیم دے دل وچ پتہ نہیں کنے خیال آندے کھونگے اللہ کو اکبر اللہ نالے سوچی جاندیاں نے نالے ٹوری جاندیاں نے جدوں جناب ابراہیم دے سامنے پہنچی آنا ہے ماں جی سارا دے چہرے تے غم دے اثار موجود نے چہرے تے دکھ دے اثار موجود نے تے جناب ابراہیم مسکرام پہ ہس پہ تے جناب ابراہیم کہندے نے اے سارا گھبرانا جو کچھ کھویا ہے اللہ پاک نے مینوں نماز دی برکت نال سب کچھ وکھا چھڈیا ہے اللہ پاک نے نماز دی برکت نال سب کچھ مینوں دس دیتا ہے پریشان نہ ہو اما سارا نے دکھ سنایا ہے رب نو حضرت ابراہیم نے دکھاں دا علاج کیتا ہے نماز دے اندر نماز پڑھ کے کیتا گئے فرمایا ماں اصاب من مصیبت الا باذن اللہ ومن یؤمن باللہ یہدی قلبہ واللہ بکل شیء علیم پہلا دکھاں دا علاج نماز تیرے میرے دکھاں دا علاج نماز دے اندر دوسرا دکھاں دا علاج او درود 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 میرے کولوں کوئی بندہ پوچھے جناب دکھاں دا وظیفہ دسو میں کہنا گناہ درود پڑھیا کرو ایک بابا جی میرے کولوں پوچھ دے پیسان ہے مینوں دل دا مسئلہ ہے میں کی کریا کرا مینوں دسو میں آکیا بابا جی درود پڑھیا کرو درود نو صبح دا ناشتہ بنا لو درود نو دوپہر دا کھانا بنا لو درود نو شام دا کھانا بنا لو درود نو ڈش بنا لو درود نو مٹھائی بنا لو درود نو حلوہ بنا لو درود نو مٹھی شے بنا لو اگر غمہ تو نجات چاہنا ہے تے درود پڑھیا کرے اگر پریشانیاں تو چھٹکارا چاہنا ہے تے نماز درود پڑھیا کرے اگر جنت وچ جانا چاہنا ہے تے درود پڑھیا کرے اگر جہنم تو آزادی چاہنا ہے تے درود پڑھیا کر درود ایک پھول ہے درود ایک خوشبو ہے درود ایک کستوری ہے درود ایک رحمت ہے درود ایک برکت ہے درود ایک کریم ہے درود دے نال چہرے تے نور آوے
جاوے، درود دے نال عزت لب جائے، درود دے نال دولت لب جائے، درود دے نال برکت لب جائے، درود دے نال غیرت لب جائے، درود پریشانیاں دی میڈیسن ہے، درود دکھاں دا علاج ہے، درود ایمان ہے، درود قرآن ہے، درود حدیث ہے، درود عظمت ہے، درود میرے پیغمبر دی محبت دا نام ہے، درود اللہ دی محبت دا نام ہے، درود تو وڈا وظیفہ کوئی نہیں، درود تو وڈی دعا کوئی نہیں، درود تو وڈا دکھاں دا علاج کوئی نہیں۔ آؤ درود پڑھیا کرو، درود پڑھیا کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ پہلا دکھاں دا علاج نماز ہے، دوسرا دکھاں دا علاج درود ہے، تیسرا دکھاں دا علاج اللہ دا ذکر ہے، اللہ دے ذکر اندر بھی دکھاں دا علاج ہے۔ 13واں سپارہ سورۃ الرعد ہے، فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ فرمایا ذکر دے نال بندے دا دل مطمئن ہو جاندہ ہے، بندے دے دل نو سکون مل جاندہ ہے، دکھ دور ہو جاندہ ہے، غم دور ہو جاندہ ہے۔ آؤ میں تانوں دسا حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، میرے خامد ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے، ساڑھا بڑا پیار سی، ساڑھی بڑی محبت سی، ادوں دی میرے دل وچوں گالی نہیں جاندی، دکھ جانی نہیں چھڑدا، غم دوری نہیں ہوندا۔ میں اپنے دکھاں تے غماں دا ذکر نبی پاک علیہ السلام دے سامنے کیتا گئے۔ میں آکے محبوب مینوں کوئی دسو میرے دل وچ غم بڑا گئے، ابو سلمہ دی وفات دا ہے، میرے دل وچ دکھ بڑا گئے۔ فرمایا اے ام سلمہ اے دعا پڑھیا کر، آؤ دکھی ماؤ اے دعا یاد کر لو، دکھی بہنوں اے دعا یاد کر لو، دکھی ویرو دکھی انسانیت دکھی لوگ آئے ہو اے دعا یاد کر کے لے جاؤ۔ میرے پیغمبر فرماندے نے اے ام سلمہ اے دعا یاد کر، اے دعا پڑھیا کر، اے ذکر کریا کر، ابو سلمہ نالوں چنگا اللہ تینوں خامد عطا فرما دیں گے، تیرا دکھ بھی دور ہو جائے گا، غم بھی دور ہو جائے گا۔ دعا سن لو، فرمایا اللہم اجرنی فی مصیبتی وَقَلُفَ لِي خَيْرٌ مِّنْهَا۔ اللہ سونیا میرا غم ہلکا کر دے، اللہ جڑی چیز میرے کولوں لے لئیے او دے بدلے دے اندر بہتر عطا فرما دے۔ تے ام سلمہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے، میں دل دے اندر سوچن لگ پئی ابو سلمہ نالوں چنگا کیڑا ہوئے گا، پر میں نبی پاک دی دسی ہوئی دعا سمجھ کے دعا کرن لگ گئی، اٹھ دا بیٹھ دیا چل دیا پھر دیا، دل وچوں غم آئے تے ذکر، اگر زبان چو سسکی آئے تے ذکر، اکھاں چو آنسو آئے تے ذکر، میں ذکر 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 کر دی رہی۔ ام سلمہ فرمان دیا نے اللہ پاک نے ذکر دی برکت نال ایڈا وڈا میرے تے کرم فرمایا ہے۔ اللہ پاک نے مینوں ام سلمہ تو ام المومنین بنا چھڑیا ہے، ام سلمہ تو
ام المومنین بنا دیتا ہے۔ اور فرماندیاں نے مینو اللہ پاک نے ابو سلمہ تو بہتر خاوند عطا کیتا تے مینو حضرت محمد الرسول اللہ دی بیوی بنا چھڑ صلی اللہ علیہ وسلم۔ اور ابو سلمہ نالوں بہتر نہیں بلکہ اللہ پاک نے ذکر دی برکت نال پوری دنیا تو بہتر خاوند عطا فرما دیتا۔ پہلا دکھاں دا علاج کیڑا ہے؟ نماز۔ تے دوسرا دکھاں دا علاج کیڑا ہے؟ درود۔ تیسرا دکھاں دا علاج ذکر۔ تے چوتھا دکھاں دا علاج صبر ہے۔ بندے نو کوئی تکلیف آوے نا تے بندے نو درد تے ہونی ہے، بندہ صبر کرے تے درد پھر بھی ہونی ہے، تے بندہ بے صبری کرے تے تکلیف پھر بھی ہونی ہے۔ تے اگر بندہ صبر کرے تے کی ملے گا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصبر ثوابہ الجنہ، فرمایا صبر جڑا کردہ ہے اللہ پاک صبر دے بدلے اندر بندے نو جنت عطا فرما چھڑ دے۔ اور پنجواں دکھاں دا علاج صدقہ ہے، صدقہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعو مرضاکم بالصدقہ، اپنیاں بیماریاں دا علاج صدقے نال کریا کرو۔ مستدرک حاکم جنہاں نے لکھی ہے نا کتاب، امام حاکم رحمت اللہ، مستدرک حاکم لکھن والے امام حاکم رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرے چہرے تے نا زخم آ گیا تے بڑی پریشانی بڑی تکلیف ہوئے، بڑی درد ہوئے، تے میں نا اچانک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث یاد آ گئی، کیونکہ انہوں نے حدیثاں دی ایک کتاب لکھی ہے جن کا نام مستدرک حاکم ہے۔ دعو مرضاکم بالصدقہ، فرمایا کہ اپنیاں بیماریاں دا علاج صدقے نال کریا کرو۔ فرماندے نے تکلیف بڑی سی، میں تکلیف دے اندر ہی اٹھیا کوشش کر کے، کہ میں مسجد دے اندر چلا گیا تھی، میں جا کے انہوں نے آکھیا بھی تو انہوں کیڑی چیز دی ضرورت ہے؟ وہ کہنے لگے جی سانو پانی دی ضرورت ہے۔ فرماندے نے میں پانی دا انتظام کر دیتا، ادھروں میں پانی دا انتظام کیتا تے ادھروں اللہ پاک نے میرا دکھ دور کر چھڑیا۔ دعو مرضاکم بالصدقہ، صدقے دے نال اپنیاں بیماریاں دا علاج کریا کرو۔ صدقہ بھی دکھاں دا علاج ہے۔ سعودیہ دا ایک واقعہ ہے، ایک نوجوان انہوں فون آیا کہ تیری والدہ بیمار ہے، جلدی جلدی ہسپتال دے اندر پہنچ جا، تیری والدہ بڑی سیریس حالت دے اندر ہے، آخری سانواں دے اندر ہے، ہو سکتا ہے تیرے آن تو پہلے تیری والدہ فوت ہو جاوے، تے تو اپنی والدہ دا منہ ویکھیں تے گل بھی نہ کر سکے۔ کہندا ہے میں جلدی جلدی گاڑی دے اندر بیٹھا تے رستے دے اندر میں کی ویکھے ہیں، ایک چھوٹی جی بلی ہے، اللہ عزیت دے اندر وہ دے پیر تے زخم ہو گیا ہے، وہ بڑی تکلیف محسوس کر دی پئی ہے۔ کہندے نے میں رک گیا تے میں نیچے اترے آئے، میں دکان تو ایک دودھ دا پیکٹ لے آتے، برتن لے آئے، ایک اچھی جی جگہ تے میں رکھ دیتا ہے، اس بلی دی آسانی واسطے اللہ کو اکبر تے میں چلا گیا ہے۔ جدوں میں گیا نا ہسپتال دے قریب، سارے ڈاکٹر باہر نکل کے کھڑے ہوئے نے، سارے لوگ باہر کھڑے ہو گئے، میں دل میں سوچیا ہو سکتا گئے میری والدہ دنیا تو چلی گئی ہوئے، اس واسطے لوگ باہر کھڑے ہو گئے۔ جدوں میں انہوں ملیا تو میں نو ہس کے ملے، خوش ہو کے ملے، میں آکیا میری امی دا حال سناؤ، میری والدہ دا حال سناؤ، وہ کہندے نے تیری والدہ بالکل ٹھیک ہے، کہندہ میرے نہ مذاق نہ کرو، وہ کہندے نے مذاق
نہیں ہے جا کے اپنی امی جان نال مل لے جا کے اپنی والدہ محترمہ نال مل لے جا کے ویکھیا تے ماں جی بالکل ٹھیک نے او کہن لگا اماں مینوں دستے سی کی بڑھیا ہونے لوگ فون کر کے مینوں ڈراندے پے سن تیری والدہ تے سیریس حالت دے اندر ہے تیری والدہ تے آخری ساواں دے اندر ہے اماں کی بنیا گل سنانا اماں اللہ دی قسم امی دے لفظ وچ پیار ہی بڑا ہے اماں دے لفظ وچ محبت ہی بڑی ہے 100 ماسیاں ایک پاسے خون تے کلی ماں دی محبت دا مقابلہ نہیں کر سکدیا پوری دنیا دی عورتاں ایک پاسے مل جانے تے کلی ماں دی محبت دا مقابلہ نہیں کر سکدیا ماں ایک باغ بخشت تا بوٹا ٹھنڈی جس دی چھا دار دار دکے پین اونانو مر جائے جس دی ماں تے ماں کہن لگی بیٹا میرے تے غشی تاریخ ہو گئی تے میں ویکھیا ایک بلی میرے واسطے دعا پئی کر دیئے تے جدوں غشی ختم ہو گئی میں ہوش و حواس دے اندر آ گئی تے میں بالکل ٹھیک ہو گئی دعو مرزاکم بالصدقہ اپنیاں بیماریاں دا علاج صدقے نل کریا کرو اللہ خو اکبر ہے اللہ ہے دکھاں دا علاج نماز دے اندر ہے دکھاں دا علاج درود دے اندر ہے دکھاں دا علاج ذکر دے اندر ہے دکھاں دا علاج صبر دے اندر ہے دکھاں دا علاج صدقے دے اندر ہے دعا کرو اللہ سانو اے عمل کرم دی توفیق عطا فرما دے وے تے ساڑھے دکھ بھی دور کر دے وے تے ساڑھے غم بھی دور کر دے وے فرمایا ماں اصاب من مصیبت الا بإذن اللہ ومن یؤمن باللہ یہدی قلبہ واللہ بكل شيء عليم وآخر دعوانا ان الحمد لله